میرے حضرت صاحب دے نا پولیس بڑھ گئی گھر، کسے آخیا جی اتنے ریاض بسرا آیا بیٹھا ڈی سی سی، انہیں پولیس پوا دیتی، تھندار جا کے نا اندر چلے گئے. اندر فقیراں دے گھر کی لبنا، اندر گیا نا تھندار، ساڈے علی پور شہر دا واقعہ. اندر تھندار گیا تے ہاتھ لایا نا توڑے نو، توڑا ٹنگیا سی کاغذاں دا، اللہ دے نام دے کاغذاں دا. اے اخبار نہیں اخبار، کیونکہ اسی بھی چکنے، سانو حضرت صاحب ہی اس پاسے پایا ہے. وہ اخباراں دا ٹکڑیاں دا توڑا سی کھلوتا، انہیں جا کے ہاتھ پایا یا ہاتھ لایا تو دوڑ کر کے باہر نسیا. تو پیچھے پولیس تے اوتھے بندوقڑیاں انج ہو گئی. یار یہ تے کوئی اللہ کا پیارا ہے، یہ تے کوئی اللہ کا پیارا ہے. کی ہویا ہویا کہ میں یا ہاتھ لایا تے انج لگدا سی جویں کوئی بلا مینوں چھت نال چک کے زمین تے دھڑل کرن لگی. خدا دی قسم جدوں بھی اسلام اٹھیا، مسلماناں سن لے فقیر دی گل، جدوں بھی اسلام اٹھیا ہی بے وسائل خالی ہاتھ درویشاں دے ہتھوں ہی اٹھیا ہی. فقر جنگا میں بے ساز و یرا کاٹا ہے. واہ اقبال پہلے ہی پتہ دی گل کری. کلندر اقبال کہندا فقر جنگا میں بے ساز و یرا کاٹا ہے، ضرب کاری ہے گر سینے میں ہے قلب سلیم. اقبال کہندا فقیر میدان وچ بغیر ہتھیار ہی اتر آوندا ہے، فقیر میدان وچ بغیر ہتھیار ہی اتر آوندا ہے. کیوں؟ اس واسطے توجہ فرما اللہ دے بندیا، خدا دی قسم او رب دے دشمن کول کم دی طاقت ہے. جے دشمن نو اینا کچھ دے چھڈیا سو، ہن دوست دی طاقت دا اندازہ کون کر سکدا ہے؟ ایمان نال اے تے دشمن نو اینا دوست جن دے کول تو ڈریا مریا پھرنا، تڑفدا پھرنا. تے جے رب دا یار ہو، جن دے بارے رب اے فرماوے میں اون دے